اظہار خیال واسطے اک شخصیت نوں دعوت دیاں گا جنہاں دا تعارف دے محتاج نہیں۔ میں اوہناں نوں جدوں ویہنا اکثر دلدار پرویز بھٹی، پنجابی دا بڑا خوبصورت ناں، پنجابی دا بڑا سوہنا سپتر۔ جناب، پنجاب ٹی وی نال تعلق، میزبان نیں، بہت خوبصورت بڑا کم کردے نیں پنجابی دا۔ اوہناں نوں، پنجاب نوں اور پنجابی ماں نوں مان اے جناب۔ میری معراج سیف بھٹی صاحب جی، بھرپور تالیاں جی، سیف بھٹی صاحب۔ سب تعریفاں رب سچے لئی، جنھے سانوں اپنے سوہنے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ معزز خواتین و حضرات، پچھلے کئی ورھیاں توں پنجابی ادب نال جڑیا ہویا ماں بولی دا سیوک اصغر پہلوان رحمانی، جیہدی کتاب آخر گور ٹھکانہ دی اج مکھ وکھالی دی تقریب اے۔ لکھاری نے اپنی شاعری وچ خدائے قدوس دی بزرگی، برتری، رحمت و نعمت تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال عقیدت دا انتہائی محبت نال اظہار کیتا اے۔ اصغر پہلوان پنجابی زبان دا اچا تے سچا شاعر اے۔ اوہنے اپنی ماں بولی وچ شاعری دیاں ساریاں صنفاں نوں چھوہندیاں ہویاں آخر گور ٹھکانہ دی شکل وچ پنجابی ادب وچ خوبصورت تے انملا وادھا کیتا اے۔ میں اصغر پہلوان دی شاعری تے ذات دا ویروا منظوم کراں گا۔ اصغر اک پہلوان اے سجنو، اپنے پنڈ پردھان اے سجنو۔ بہت شکریہ۔ اصغر اک پہلوان اے سجنو، اپنے پنڈ پردھان اے سجنو۔ شعراں دا سنیارا اے اصغر، گیتاں دا ونجارا اے اصغر۔ شعراں دا سنیارا اے اصغر، گیتاں دا ونجارا اے اصغر۔ کم دا وی سنیارا اے اصغر، سب دی اکھ دا تارا اے اصغر۔ مٹھے مٹھے بول نیں ایہدے، پیار خزانے کول نیں ایہدے۔ کوڈی دے وی میچ کراوے، انڈیا ول وی پھیرا پاوے۔ کوڈی دے وی میچ کراوے، انڈیا ول وی پھیرا پاوے۔ ایدھر اودھر چرچے ایہدے، سارے حل نیں پرچے ایہدے۔ ایدھر اودھر چرچے ایہدے، سارے حل نیں پرچے ایہدے۔ نما نما ہسدا رہندا اے، وچ دلاں دے وسدا رہندا اے۔ جدوں وی ویکھو ایہدے چہرے تے مسکراہٹ ای ہوندی اے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ نما نما ہسدا رہندا اے، وچ دلاں دے وسدا رہندا اے۔ سجن یار بلائی رکھدا اے، اپنا من پرچائی رکھدا اے۔ بہت مہربانی۔ سجن یار بلائی رکھدا اے، اپنا من پرچائی رکھدا اے۔ ہر محفل دا جانو اصغر، پنج تن پاک دا مانو اصغر۔ سب نے ایہنوں عزتاں دتیاں، رب نے ایہنوں عزتاں دتیاں۔ سب نے ایہنوں عزتاں دتیاں، رب نے ایہنوں عزتاں دتیاں۔ حمداں نعتاں لکھیاں ایہنے، دل دیاں باتاں لکھیاں ایہنے۔ قصے سارے نبیاں والے، سوہنے رنگ چ لکھ وکھالے۔ گل ایہہ پھل گلاب دی کردا اے، گل ایہہ پھل گلاب دی کردا اے، یعنی دیس پنجاب دی کردا اے۔ گل ایہہ پھل گلاب دی کردا اے، یعنی دیس پنجاب دی کردا اے۔ سب دا سجن یار اے اصغر، ونڈدا پھرے پیار اے اصغر۔ بولیا ہر سیانے سجنو، اج بولیا ہر سیانے سجنو، آخر گور ٹھکانہ سجنو۔ بہت شکریہ جی، کیونکہ مشاعرہ وی نال ای، شاعری وی اپنی نال ای، تے میں صرف دسنا چاہنا واں کہ ایتھے بڑے بڑے شاعر بیٹھے نیں، بڑے بڑے اچے شاعر بیٹھے نیں۔ میرا بھائی عرفان بھنڈر بیٹھا اے، پنجابی دا بڑا وڈا سیوک اے، بڑا وڈا ایہدا ڈیریاں تے سارے پنجابیاں نوں بلائی رکھدا اے۔ میں صرف اج دسنا چاہنا واں کہ میں وی شاعر آں۔ سرکار، میں اج دسنا چاہنا کہ میں وی شاعر آں۔ اکو میری غزل اوہدی پے گئی دہائی اے۔ اکو میری غزل اوہدی پے گئی دہائی اے، جیہڑی تھاویں جاواں اوتھے اوہو میں سنائی اے۔ اک تے مرزا سیف اللہ بہہ نہیں سکدا اک جان۔ اچھا، مہربانی۔ اکو میری غزل اوہدی پے گئی دہائی اے، جیہڑی تھاویں جاواں اوتھے اوہو میں سنائی اے۔ کون آکھے لکھن دا نہیں مینوں کوئی ول جی، لفظاں دا ہیر پھیر اے کیہڑی اوکھی گل جی۔ کون آکھے لکھن دا نہیں مینوں کوئی ول جی، لفظاں دا ہیر پھیر اے کیہڑی اوکھی گل جی۔ شاعری ول، حفیظ صاحب، شاعری ول جدوں دا دھیان کر چھڈیا، بڑے بڑے شاعراں نوں حیران کر چھڈیا۔ بہت مہربانی۔ شاعری ول جدوں دا دھیان کر چھڈیا، بڑے بڑے شاعراں نوں حیران کر چھڈیا۔ انتظار گکھڑ صاحب، راشد سندھو صاحب، تشریف لیاؤ، تہانوں جی آیاں نوں آکھنے آں تے دلوں جی آیاں نوں آکھنے آں، دوستاں نوں جگہ دیو جی۔ جیہڑے مہمان ساڈے کول آؤندے نیں، اوہ ساڈے دل متھے تے۔ شاعری ول جدوں دا دھیان کر چھڈیا، بڑے بڑے شاعراں نوں حیران کر چھڈیا۔ لکھے میں دھگانے ایویں لمے لمے بند نہیں، آہ دوجیاں دی شاعری مینوں ذرا وی پسند نہیں۔ لکھے میں دھگانے ایویں لمے لمے بند نہیں، دوجیاں دی شاعری مینوں ذرا وی پسند نہیں۔ بڑی بڑی دور تک میری مشہوری اے، جتھوں لبھے پیسہ اوتھے جانا مجبوری اے۔ بڑی بڑی دور تک میری مشہوری اے، جتھوں لبھے پیسہ اوتھے جانا مجبوری اے۔ تے چھا گیا واں ریڈیو تے ٹی وی اخباراں تے، رعب شعب پے گیا اے سجناں تے یاراں تے۔ تے چرچے نیں باہر میرے تہانوں وی تے بھل نہیں، گھر وچ میرا اک کوڈی جنا مل نہیں۔ چرچے نیں باہر میرے تہانوں وی تے بھل نہیں، گھر وچ میرا اک کوڈی جنا مل نہیں۔ جی، شاعر ہمیشہ سچ ہی بولدا اے۔ چرچے نیں باہر میرے تہانوں وی تے بھل نہیں، گھر وچ میرا اک کوڈی جنا مل نہیں۔ لکھیا میں ہمیشہ لئی انج دا کلام اے، بن گیا میرا اک وکھرا مقام اے۔ پڑھنا واں شعر لوک رولا بڑا پاندے نیں۔ پڑھنا واں جدوں لوک رولا بڑا پاندے نیں، شعر میرے خورے اوہناں اتوں لنگھ جاندے نیں۔ تے بندہ کجھ بولے، بھنڈر صاحب، اوہنوں سننا وی چاہیدا اے۔ بندہ کجھ بولے، اوہنوں سننا وی چاہیدا اے۔ پھلاں وچوں اک پھل چننا وی چاہیدا اے۔ بندہ کجھ بولے، اوہنوں سننا وی چاہیدا اے، پھلاں وچوں اک پھل چننا وی چاہیدا اے۔ تے میرے جیہے شاعر اینی چھیتی نہیں جے بندے۔ میرے جیہے شاعر اینی چھیتی نہیں جے بندے، کجھ لوک اونج مینوں اجے وی نہیں مندے۔ سمجھنا واں شاعری دیاں منزلاں نیں اوکھیاں، نت روز غزلاں وی لکھنیاں نیں اوکھیاں۔ ضد میتھوں جیہڑے دوجی غزل دی نیں کردے، لگدے نہیں چنگے مینوں بھاویں ہون گھر دے۔ تے کاہنوں سیف غزلاں میں لکھاں بے حسابیاں، میرے اتے مہربان میریاں نیں لابیاں، میرے اتے مہربان میریاں نیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا جی، میرا تعارف ادھا کرایا جاندا اے۔ میں جدوں وی کسے محفل چ، کسے جگہ تے، سرکار، میں جدوں جانا، میرا ادھا تعارف نہیں کروایا جاندا۔ بس ایہی کہندے نیں جی ٹی وی تے پروگرام کردا اے تے شاعری کردا اے۔ بھنڈر صاحب، تہانوں تے پتہ اے، میں باقاعدہ ایم پی اے وی منتخب ہو چکیا واں۔ ایم پی اے دا میرا تعارف نہیں کروایا جاندا۔ میں اک سیاسی لیڈر آں۔ ایم پی اے منتخب ہون توں بعد جیہڑے میں کم کیتے، اس توں بعد مینوں کدی کسے کوئی ووٹ نہیں دتا، بلکہ جیہڑے محلے جاواں مکھ میرے توں موڑ لیندے نیں۔ اس توں بعد میں منتخب نہیں ہویا۔ جیہڑے کم میں کیتے سن، اوہی کم اج کل دے M P a, M N اے وی کر رہے نیں، لیکن پتہ نہیں کیوں دوبارہ منتخب ہو جاندے نیں۔ مینوں نہیں کسے دوبارہ منتخب کیتا۔ ایم پی اے بن کے میں جیہڑے کم کیتے، اوہ میں پیش کرنا واں کہ پچھلی راتی سفنے اندر، ویکھیا اک نظارہ، موڈھیاں اتے چکی پھردا مینوں محلہ سارا۔ اکو واری ادھ اسمانی چڑھ گئیاں شرنائیاں، ممبر ساڈا زندہ باد دیاں پئیاں آن دہائیاں۔ دیون رج مبارکاں آ کے سارے بیلی سنگی، ودھ ودھ کرن سلاماں سبھے، عزت بن گئی چنگی۔ تھوڑے دیہنہ لنگھے تے میں اپنا مل پوایا، گڈی مل گئی زیرو میٹر، بنگلہ نواں بنایا۔ نوکر چاکر اگے پچھے بن گئے ٹھاٹھ نیارے، بیتے دن غریبی والے بھل گئے مینوں سارے۔ موقع رب نے دتا سجنو، واہ واہ لائی جھٹی، اپنے باڈی گارڈاں نوں وی کھلی دتی چھٹی۔ اندروں اندر تھاں تھاں میرے بندیاں مارے ڈاکے، اوہنوں معاف نہیں کیتا رتی جیہڑا چڑھیا ڈھاکے۔ اپنے کئی مخالفاں وچوں سر کڈھویں مروائے، جنہاں ووٹ خلاف سی دتے تھانے چا پھڑوائے۔ اپنے ٹھیکیداراں نوں میں ایسے آہرے لایا، ہر اک ویہنی بند کرائی، گلیاں نوں پٹوایا۔ سبھے انگاں ساکاں نوں میں چنگی تھاں لوایا، جنا کوٹا ملیا ہی سی اوہناں وچ کھپایا۔ 10 پڑھے چھ لگدے لانے تھانیدار کرائے، دو بھرا وی نالے اپنے بینک افسر بنوائے۔ فیر بینکاں توں کڈھوائے قرضے، بہتی انھی پائی۔ بینکاں توں کڈھوائے قرضے، بہتی انھی پائی۔ جنی رقم ذمے سی بندی، ساری معاف کرائی۔ غرضاں والے ڈیرے اتے دوروں دوروں آون، جیہڑی تھاویں فنکشن ہووے، سدا پے گھلاون۔ جتھے جاواں اگے پچھے ہوون کاراں ای کاراں، میرے لئی دھمالاں پاون خوشیاں نال بہاراں۔ کھلی اکھ یا سرگی ویلے آ گئی اوس ٹھکانے۔ کھلی اکھ یا سرگی ویلے آ گئی اوس ٹھکانے، سر دونا وچکار سی پھسیا لتاں ول سرہانے۔ اٹھ کھلوتا تے فیر ہٹیا غفلت والا پردہ۔ جیکر جاگ نہ آؤندی سیف، خبرے کی کجھ کردا، خبرے کی کجھ کردا۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت۔